قدرت والا جال پیو
ملیاں تے کوئی پڑیاں فضل شاہ جڑا مان کریں دیا دریاواں دا بازار وکاں کھڑیاں اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بھائیو دوستو بزرگو تمہارے سامنے میں اللہ رب العزت کی پاک کلام قرآن مجید فرقان حمید کے وچوں میں چھوٹی جی آیت تلاوت کی ہے دعا ہے اللہ رب العزت نے تمہیں صحیح معنی مفہوم مطلب بیان کرنے کی توفیق عطا فرمائے ان بعد اللہ رب العزت کو آنکھوں سے دیکھو صحیح معنی قرآن مجید اور حضور صلی اللہ علیہ وآلہ وسلم کی شریعت ہوتے عمل کی توفیق عطا فرمائے اللہ رب العزت والا میرا مہربانا والا میرا سنانا اپنی بارگاہ کے اندر قبول کر منظور فرمائے اللہ رب العزت والے میرے واسطے نجات کا ذریعہ بناویں بخشش کا ذریعہ بناویں مغفرت کا ذریعہ بناویں ہر کچھ آمین میں تمہارے سامنے جی آیت مبارک تلاوت کی ہے ایک قرآن مجید کی آیت ہے آپ کو اللہ بھی سونا تے اللہ دا قرآن بھی سونا اللہ بھی پیارا تے اللہ دا کلام بھی پیارا اللہ بھی میٹھا تے اللہ دا کلام بھی میٹھا اب اللہ بھی سچا تے اللہ دا کلام بھی سچا سچے اللہ نے اپنی سچی کتاب قرآن مجید فرقان حمید کے اندر فرمائے ان الدین عند اللہ الاسلام فرمایا اللہ کے نزدیک دین اسلام ہے جس بندے نے کلمہ پڑھے لا الہ الا اللہ محمد رسول اللہ فرمایا کہ اسلام کے اندر داخل تھی گئے اور جڑا بندہ کلمہ پڑھے اس کلمہ پڑھتے اسلام دے اندر داخل تھی گئے اسلام دے دائرے دے اندر آ گئے اور شریعت مطالعہ دیے سر دے بارے کو لا تے پیرے دے نوے تک تیرے کو کوئی کام خلاف شریعت نہ سی گئے فرمایا جڑا تیرا قدم اٹھے وہ قدم دوتے میرے نبی دی مہر لگی ہوئی ہوئے جڑا تیرا قدم اٹھے پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی سنت مطابق ہوئے تیرا قدم ہو خلاف شریعت کوئی نہ چوے تیری شادی ہوئے تا مٹھے نبی دے طریقے دے ہوتے تیری غمی ہوئے تا مٹھے نبی دے طریقے دے ہوتے تیرا اٹھن باون چلن پھرن تیری جوانی تیری عمر تیرا بڑھیپا ہن مردے دم تک فرمایا تیرا ہر عمل تے تیرا ہر کام ایویں ہوئے جویں سونے نبی محمد رسول اللہ دی سنت سونے نبی دا طریقہ ہے جویں سونے نبی فرما کے تو کلمہ پڑھی اسلام دے دائرے دے اندر داخل تھی گئی اور قدم سنبھال تے رکھ تے قدم ایویں رکھ ہر تیرے قدم دوتے محمد مصطفیٰ بھی راضی ہوئے تے محمد مصطفیٰ دا خدا بھی راضی ہوئے ہر تیرے عمل دے ہوتے ہر تیرے کم دے ہوتے محمد مصطفیٰ بھی راضی ہوئے محمد مصطفیٰ دا خدا بھی راضی ہوئے اگر محمد مصطفیٰ راضی اور محمد مصطفیٰ دا خدا راضی اللہ دی قسم ہے کہ ایک جہان بھی تیرا ہے اگلا جہان بھی تیرا ہے فرمایا اسلام ان الدین عند اللہ الاسلام اللہ کے نزدیک دین اسلام ہے اور اسلام خیر خواہی کا سبق دے دے کیا کرے دے اسلام خیر خواہی کا سبق دے دے اسلام ایک دوجے دے نال پیار تے محبت کا سبق سکھے دے اسلام ایک دوجے دے نال خیر خواہی کا سبق دے دے اسلام آدے بھرا نال خیر خواہی کرے
ایک کو دیکھو ایک دوسرے دا خون کیا چوسیں دے اج ایک کو دیکھو ایک دوسرے دا دشمن بڑا کرے ایک دوسرے دے خون دا پیاسا بڑا کرے میں دیکھوں انہیں تھوڑا جہاں پچھو تے گھنٹے جلا میرے نبی محمد رسول اللہ آقا صلی اللہ اونچی آواز دا صلی اللہ علیہ وآلہ وسلم دا دور نبی علیہ الصلوۃ والسلام دے آن کو پہلے نبی علیہ الصلوۃ والسلام دے دنیا تو تے آن کو پہلے مکے دے اندر رہن والے لوگ چھوٹی چھوٹی گال دے وچ جو لڑن لا صدیاں تک جھگڑے رہ ویندے ہن صدیاں تک جھگڑے رہ ویندے نا بننے تو لڑ پوے نا رسی تو لڑ پوے نا کبوتری دے انڈے تو لڑ پوے نا تے اے جگ پے ویندی ہے صدیاں 100 سال تک جنگ ویندی ہے جنا اسلام آئے جنا قرآن آئے جنا میٹھا نبی آئے آپ کو سبحان اللہ جنا اسلام تے قرآن آئے اسلام دے اندر داخل تھے میٹھے نبی کا کلمہ پڑھے نے اور انہاں لوگوں دی دنیا دے اندر مثال نہیں ملتی یا چھوٹی چھوٹی شاید وچوں لڑ پوندے ہن چھوٹی چھوٹی چیز دے وچوں لڑ پوندے ہن تے میٹھے نبی دے کلمے وچ بیٹھے تے کلمہ پڑھے نے تے اسلام دے اندر داخل تھے فرمایا ور آپا دے اندر ایویں شیر تے شکر تھی گئے نا دنیا جنے دا مثالاں ودی دیندی ہے ایو جی محمد کریم دی جماعت جی دنیا دے تے نہ جماعت آئیے تے نہ ہم سے ابو نبی سونا نبی دی جماعت نبی علیہ الصلوۃ والسلام دی جماعت نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ ایک موقع دے اوتے فرمایا اول کلمہ پڑھیا اسلام دے اندر داخل تھی گئے ایک دوسرے دے نال اتنا پیار تے محبت رکھے دے ہن باقی میں ایک دیوار میدان جنگ دے اندر کے میدان جنگ لگا ہویا ہے تے میں زخمی ایک میدان دے اندر ہے تے آواز دے دے آدھے ہے کوئی پانی پلانے والا پانی پلاوے ہا جوان پانی دا برتن گھنتے پانی دا پیالہ وغیرہ گھنتے اندے کول گئے اندے قریب گئے جو میں اپنے مومن مسلمان بھرا کو پانی پیش کرانی مجاہد کو پانی پیش کرا کہ پانی پیوے اے پانی نوش فرماوے جی میں پانی چاہ کے اندے قریب گئے تے وال بے دی آواز ہے یار ترہے لگیے کوئی پانی پلاؤں والا ہے اے جنم تو پانی چاہتے گیا کھڑا ہا اے آدھے میں کر میری خیر ہے پہلے میرے مومن بھرا کو پلا اے پانی دا پیالہ گھنتے دوجے دے کول میں دے جرے ملے دوجے دے کول کے دیوال بے دی آواز ہے کوئی پانی پلاؤں والا والے یار میری خیر ہے میرے ہوں بھرا کو پلا والے دے کول کے والے نے آواز دیتی ہے جلدیاں 7 بندے آواز دیتے نے 7ویں بندے دے کول جرے ملے گئے تیرین بندے اللہ کو پیارا تھی گئے ایدی جان جب جو جان روح نکل گئی ہے اللہ کو پیارا تھی گئے والا 6ویں کول آئے اے اللہ کو پیارا ہا 5ویں کول آئے اے اللہ کو پیارا ہا 4تھے کول آئے اے اللہ کو پیارا ہا 3جے کول دوجے کول پہلے کول آئے اے بھی اللہ کو پیارا سارے اللہ کو پیارے ہو گئے سارے اللہ دے سارے دی روح نکل گئی اللہ کو پیارے دے گئے پانی دا پیالہ باقی ہا یا چھوٹی چھوٹی گال دے تو صدیاں جھگڑے بنے ہن جنا اسلام دے اندر نہ ہن اسلام دے اندر داخل نہ ہن جنا نبی دا کلمہ پڑھے نے اسلام دے اندر داخل دے اور سارے دے سارے جان دے دیتے نے لیکن آدم دے منہ پھرا دا خیال کر آدم دے منہ پھرا دا خیال کر اے اسلام دی تربیت اے اسلام دا حکم اے اسلام والے اے قرآن والے اے نبی والے آج دیکھو اللہ معاف فرماوے آج دا بھار بلی کھڑی ہے کہیں نہ کوئی نہیں آج ہر کوئی اپنی دے اندر ہے ہر کوئی اپنی دوڑ دے اندر لگا پہ نبی دے کلمے پڑھنے والے ہو ذرا سونے نبی محمد رسول اللہ اقدا صلی اللہ علیہ وآلہ وسلم دی تعلیم دیکھو جڑے دین دے اندر جڑے اسلام دے اندر تساں تے میں داخل تھے ہیں دیکھو قرآن دے ان الدین عند اللہ الاسلام فرمایا اسلام خیر خواہی دا سبب ہے اسلام ایریا دا بے دا بننا بن گئے ایریا دا بے دا پانی لوڑ گئے ایریا دا بے دا حق
مار گئے اسلام ایریا دا پیٹ ہوتے زور کرے ہوں تو میرے ہتھے آئے ساری زندگی میرے کو دور رہ گئے اے اسلام دی اجازت اسلام کی دی اجازت نہیں دیتا قرآن کی دی اجازت نہیں دیتا اسلام والے قرآن والے انہوں نے فرمایا خود بھوکے راتا گزرے لیکن اللہ دی مخلوق کو رجا تے روٹی کھانا دے اسلام والے ہی ہوں نے خود فرمایا بھوکی تے رکھی زندگی گزار میں لیکن کلمے گودا خیال کرے دن اسلام دی اسلام کو جو پڑھے نے قرآن دے تعلیم سونے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی تعلیم اسلام خیر خواہی دا نام ہے اسلام سلامتی دا نام ہے اسلام پیار دا سبق دے دے اسلام محبت دا سبق دے دے اسلام جھڑے جھگڑے دی اجازت نہیں دا اسلام آدھے مومن مسلم نمان دلال شیر و شکر بڑھتے راوے فرمایا مومن دا خیر خواہ بڑھتے راوے مومن دی خیر خواہی کرے مومن دی خدمت کرے مومن دی خدمت کرے مومن تے رحم کرے اللہ فرمائے تو میری مخلوق تے رحم کرے سے میں اللہ تیرے تے رحم کرتا ہوں تو میری مخلوق تے رحم کرے سے اللہ فرمائے میں تیرے تے رحمت دی چھل وسا چھڑے سا میں کتاب دے اندر ایک واقعہ پڑھی ہوئی فرمایا بہت بڑے اللہ والے بزرگ انہیں کوئی پوچھے ایسے یہ دسو اللہ نے تو اتنا بڑا مقام عزت شان کیویں دیتی ہے وہ کہنے لگے ایک بلی دی وجہ کرتے اللہ نے کوئی اتنا بڑا مقام دیتا ہے میں اللہ دی مخلوق بلی دے نال خیر خواہی کیتے بھی اللہ دی مخلوق کے بلی دے نال خیر خواہی والا معاملہ کیتے بھی اللہ فرمائے تے میری مخلوق دے نال خیر خواہی کیتی ہے میں اللہ تیرے نال خیر خواہی پہ کرنا تیرے تے رحمت دی چھال کر رہا اور میں اتنی بار میں سفر کیا کرنا سفر کرنے ایک رستے تو گزرن لگا تو رستے دے ہوتے اللہ دی مخلوق ہے فرمایا اتنی بار میں عشاء کی نماز ادا کی تے عشاء کی نماز ادا کرتے میں گھر دے اندر گیا سردی دا موسم ہر طرح دی سردی ہے میں گیا گھر دے اندر میں اپنے بستر دے اندر اپنی رضائی دے اندر سوما سردی کو بچ بنیا اگر میں گیا ڈٹھے میں اللہ دی مخلوق کے بلی ہے میرے بسترے دے وچ وڑی پئی ہے سوڑ دے اندر لکی پئی ہے سردی دی وجہ کر جو سردی کو بچ بنیا فرمایا میرے دل دے اندر خیال ہے میں بھی اللہ دی مخلوق ہاں اے بھی اللہ دی مخلوق ہے میں تے اپنے آپ کو سردی کو بچاؤن دی خاطر اے رضائی دا انتظام کیتے میں بستر دا انتظام کیتے میں اے اللہ دی مخلوق کے جانور کیتے ویسے آدھے ان وقت تک میں اپنے بستر دوتے نہیں گیا اپنی چار پہ دوتے نہیں گیا جب تک اے بلی خود اٹھی تے بستر چھوڑ کے نہیں گئی اللہ رب العزت کو میرا عمل جو پسند ہے اللہ فرمائے دیتا ہے میری مخلوق دے نال خیر خواہی کیتی ہے میں اللہ دے کو ولی دا سردار بنا چھوڑے سا فرمایا اپنے وقت دا ولی بنا چھوڑے سا کہ تے میری مخلوق دے تے رحم کیتے تو میں اللہ تیرے تے رحم کرے سا کہ تے میری مخلوق دے نال خیر خواہی کیتی ہے تو میں اللہ تعالی خیر خواہی دا خیر خواہ یعنی اللہ خیر خواہی کرے اللہ اکبر کبیرہ فرمایا اللہ رب العزت نے میں کوئی شان تے مقام دیتے اور بلی دی وجہ کر دیتے اپنی مخلوق دی وجہ کر دیتے جو میں اللہ دی مخلوق دوتے رحم کیتے ہیں اللہ نے میرے دوتے رحم فرما دیا ایک بے اللہ والے بزرگ کتاب کے اندر لکھے نے انہوں کو پوچھا کہ اے دسو اللہ نے تو کو اتنا بڑا شان دیتے بڑے بڑے نواب تو نے جتیاں کھڑے تھے اللہ نے تو کو عزت دیتے شان تے مقام دیتے اللہ اکبر کبیرہ جنہیں لوگوں کو اللہ نے عزت دیتے ذرا غور کر انہیں اللہ کی مخلوق دوتے جو رحم کیتے اللہ انہیں کو عزت تاج پوا چھوڑے اللہ نے انہیں کو عزت تاج پوا چھوڑے اٹھن والا کچھ دے ایسا ہی اے دساؤ تو کوئی مقام تو کوئی عزت تو کوئی شان کیویں ملے وہ بزرگ کرنے لگے میں پریوار میں سفر کرے دا پیام رستہ پک ڈنڈی ہے رستے دے ہوتے
ایک کتا ستا پیا نیندر پیا کرے رہا آرام پیا کرے رہا اگر میں رستے تو گزرتا ہمیں تبرائی کو اٹھنا پویا ہے کو اٹھاوا تے ول میں رستے تو گزرا لہذا میں کچھ دیر واسطے رک گیا کھڑ گیا بہ گیا بے شک ہے تا پلیت ہے تا ول بھی اللہ دی مخلوق جاندار ہے چلو میں یہ کو تکلیف نہ دیواں اور میں کچھ دیر واسطے رک گیا یا رستہ بدل گیا اللہ نے ہوں دیوار کو میرے ہوتے رحمتی چھل وسائی اللہ فرمائے تے میری مخلوق نال جو خیر کہی گئی ہے آپ میں اللہ تیرے نال خیر کہی والا معاملہ پیار کرنا اب تو سبحان اللہ اتنا خیر کہی کیتی ہے بولو اللہ دی مخلوق تے کتے دے نال اللہ نے شانہ تے مقام دے لیتے اللہ اکبر کبیرہ جے بلی دی خیر کہی تے جنت مل سکتی ہے کتے دی خیر کہی تے شان تے مقام مل سکتے تے پیو پتر نال خیر کہی کرے جنت اللہ کو کتنا بڑا مقام دے سکتا جے دھی ماں نال خیر کہی کرے جے بھرا نال خیر کہی کرے کلمے والا کلمے والے دے نال خیر کہی کرے ہمسایہ دے نال خیر کہی کرے جانور دے نال خیر کہی دے تے جنت مل سکتی ہے تا او اللہ دی مخلوق دے نال خیر کہی دے تے اللہ جنت دے اندر بڑا اعلی مقام عطا فرماتا ہے سبحان اللہ نہ کتاب کے اندر پڑھیں اللہ والے بزرگ فرمایا اے فوت تھی کہ مر گئے قبر دے اندر ہیں کہیں کو خواب دے اندر ملے پوچھن والا پوچھ دے ایسا یہ دساؤ قبر والی زندگی کیوں گزرتی پئی ہے قادر الحمدللہ اللہ نے میری مغفرت فرما دیتی ہے اللہ رب العزت نے میری مغفرت فرما دیتی ہے بخشش فرما دیتی ہے اگر لگے تجھا بہت بڑے محدث آوے حضور علیہ السلام دے فرامین وغیرہ لکھ دے آوے اللہ دے نبی دی حدیث مبارک لکھ دے آوے اللہ نے تو بخشنا اللہ نے تو تے رحمت کرنی ہے اور بزرگا کرن لگے جڑی نیکی دی وجہ کرتے اللہ نے میں کو معاف کیتے اے نیکی میں کو یاد بھی کرنا ہے نیکی تا چھوٹی ہے اللہ نے انعام عطا فرمایا نیکی دیکھن دے اندر چھوٹی ہے لیکن اللہ رب العزت نے ہی میری نیکی کو میرے واسطے جنت وجن دا سبب بنا دیتے میری بخشش دا سبب بنا دیتے اگر لگے وہ نیکی کیا ہے اگر وہ نیکی ہے میں اللہ دی مخلوق دے نال خیر کہی کیتے اللہ میرے واسطے جنت کے دروازے کھول دیتے اگر لگے ایک دیوان میں کلم چاہتے دمات چاہتے میر جو سونے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث مبارک لکھا سونے نبی دا فرمان لکھا سونے نبی دا فرمان علی شان لکھا اللہ دے نبی دی حدیث مبارک لکھا فرمایا کلم دمات چاہتے میر کلم چاہ کے مفت اندر جوان بنے دے جو اللہ دے نبی دی حدیث مبارک لکھا آج جی میں کلم مفت اندر دعات اندر بڑے میں اللہ دی چھوٹی مخلوق کے مکھی پر مرے دے فرمایا پیاسی ودیئی تریسی ودیئی پر مرے دے میری کلم دی نوک دو تے آتے بہ گئی ہے میں کچھ دیر واسطے کلم روک دے جو اللہ دی مخلوق کے پانی پی گندے پیٹ بھر گندے سراب کر گندے میں تھوڑی جی دیر واسطے کلم روک دیتے بھی جو اللہ دی مخلوق قرآن کے پانی پی گندے اپنا پیٹ بھر گندے سراب گندے آج میں چند لمحے واسطے تھوڑی جی دیر واسطے کلم روک دے بہ گیا اے اپنا پیٹ بھر دے پانی پی دے دی پانی پیون دے بعد پر مرے دیاں چلی گئی ہے وقت گزر ڈالے گے جتنا عرصہ دھرتی تے میں رامنا اللہ دی دھرتی تے زندہ رہیا فرمایا وقت جڑے ویلے مقرر تھی گئے وقت
موت آنی موت دا وقت آمن والا ہی موت قریب ہے تیرا نام ہی مردے دی لسٹ دے اندر شمار ہے میرا نام ہی مردے دی لسٹ دے اندر شمار ہے تیرا نام ہی مردے دی لسٹ دے اندر موجود میرا نام ہی مردے دی لسٹ دے اندر موجود ہے ہر جان والے بچے دا نام مرد دا نام عورت دا نام چنگے دا نام برے دا نام سارے دا نام فرمایا مردیاں دی لسٹ دے اندر شمار ہے مردیاں دی لسٹ دے اندر لکھیا لاتی وقت دا انتظار ہے جویں جویں وقت آندا ویسے ہر بندہ قبر دا مہمان بندا ویسے فرمایا کوئی قبر دیا ساتھ دا گھنتے ویسے کوئی کہیں دی قبر جہنم دا بارن بن ویسے کہیں دی قبر جنت دا بار بن ویسے او میرا پھرا بزرگ آئی دنیا تے تو تے میں رامن واسطے نہیں آئے ای دنیا دو تے تائیں تے میں نہیں رامنا آخری دنیا تو چل ملنے آخر قبر دا مہمان بنے وڈے وڈے دنیا دار ہے وڈے وڈے مربے دے مالک ہے وڈے وڈے جگیرے دے مالک ہے آئی قبران دے مہمان بن گئے نہیں پتہ قبران دے اندر کیا پیاتی دے قبران جنت دے باغ یا قبران جہنم دے بارن بن چکے پتہ قبران دے اندر کوک دے بن تھانا پہ مرندن این دنیا دو تے خان تے جان تے ملک تے پیر تے چودری آن کیا پتہ قبران دے اندر کیا پیاتی دے قبران جہنم دے بارن بن گئے یا قبران جنت دے باغ بن گئے قبران دے اندر کوئی انسان رون دے ہو سن چیک دے پہ ہو سن کوئی انسان تھانا پہ مرن دے ہو سن تا فریاد سنن والا کوئی کہیں آمدہ میرا اللہ زندگی تے آیاتی دیتی رب تے رب دے رسول کو راضی کرنا تیرا کم ہے جنت دے اٹھے دروازے کھول دینا میرے اللہ دا کم ہے آگو جا سبحان اللہ تے اللہ دے رسول کو راضی کر فرمایا یا اللہ والا محدث حدیثہ لکھن والا بزرگ قبر دے اندر ون ستے قبروں پیا منے دا خواب دے اندر ملے آدھے یارا جڑی نیکی دی وجہ کرتے اللہ نے میری بخشش فرمائیے اللہ نے میرے تے رحمت فرمائیے وہ نیکی میں کوئی یاد بھی کن آئی فرمایا میں کلم روک تے بہ گیا اللہ کی چھوٹی مخلوق پانی پینی رہ گئی ہے یہ ویلے مکھی پانی پی کے دیسی چلی گئی ہے وقت گزر گیا مرن دے بعد کفن دفن دا انتظام تھیا جنازہ پڑھایا میں کو اللہ دے حوالے کر دے قبر دے اندر سما کے واپس آگے میرے تو مٹی ساڑھ تو نے میں قبر دے اندر سم گیا میں جلے میں قبر دے اندر گیا اللہ فرمے دے تے میری وہ چھوٹی مخلوق دو تیرا کتاب میں اللہ سے دو تیرا بیا کرے دا تے میری چھوٹی مخلوق مکھی دو تیرا کتاب خیر خی کی دیاوے میں اللہ تیرے نال خیر خی والا معاملہ پیا کرے دا میاں اللہ دی چھوٹی مخلوق مکھی دے نال جو خیر خی کی دے سا اللہ جنت دے اٹھے دروازے کھول لیتے سی میرا بزرگ یہ تے اللہ دی وہ مخلوق ہے پکھی تے پرندے چونٹیا وغیرہ فرمایا انہیں دے نال خیر خی کرو تے جنت مل دیئے وہ کلمے والے دے نال خیر خی کر وہ نبی والے دے نال خیر خی کر وہ اسلام والے دے نال خیر خی کرے وہ کلمے والے دے نال خیر خی کرے اللہ دی قسم ہے یہ اللہ دی دھرتی دے تے اللہ دی مخلوق دے نال خیر خی کرن تیرا کم ہے تے جنت دے اٹھے دروازے کھول دینا میرے اللہ دا کم ہے آمد کو اسلام والے دے دروازے تے گھن جلا قرآن والے دے دروازے تے گھن جلا نبی والے دے دروازے تے گھن جلا اسلام والے کیویں ہوندن قرآن والے کیویں ہوندن نبی والے کیویں ہوندن آئندہ میں گنی میں پیا نظر دے ہر بندہ ایک دوجے کو کٹے دا پہ آج بھرا دکنی دو دکنی اج مفاد دیا یاریاں آج مفاد پرستی دیا دوستیاں تے مفاد پرستی دیا یاریاں جت مفاد مصیبت اٹھائی یاریوں سے وہ اسلام والے ہی نہیں ہوندے قرآن والے ہی نہیں ہوندے نبی والے ہی نہیں ہوندے پر میں اسلام والے ایک دوجے دے نال خیر خی کرے دن نبی والے ایک دوجے دے نال خیر خی کرے دن آمد کو اسلام والے دے دروازے تے گنجلا نبی والے دے دروازے تے گنجلا قرآن والے دے دروازے تے گنجلا نہ چھکے آپ سبحان اللہ
دے اندر جھگڑا تھی گیا ایک ہندو ہے یا مسلمان ہے ایک زمین دا ٹکڑا ہے زمین دے ٹکڑے دے تے جھگڑا تھی گیا مسلمان دے میری زمین ہے ہندو دے میری زمین ہے وہ دے میرا ٹکڑا زمین دا یا دے میرا ٹکڑا زمین دا مسلمان بھی دے میرا ہے ہندو بھی دے میرا ہے انہیں دوئے دا جھگڑا ہے تنازع تھی گیا جنہیں میرے تنازع بتھن لگے مسلمان اکھن لگے میں تھا اللہ دا گھر بڑے سا مسجد بڑے سا جلے مسجد نہ گدے سی سارے مسلمان جمع تھی گئے سارے مسلمان کٹے تھی گئے کیا کہتی اتھا میں مسجد بڑے سا اللہ دا گھر بڑے سا فرمایا کہیں دی زمین چھکتے کہیں دی زمین غصب کرتے اتھا اللہ دا گھر بندہ نہیں بنا سکتا بے شک اللہ دا گھر ہے بے شک اللہ دا گھر ہے لیکن اے نہیں جو بندہ اللہ دا گھر پہ بڑھتا ہوئے تو بلا بننا کب گنے زمین ولا گنے ناجائز زمین تو تے قابل تھی تے اللہ دا گھر نہیں بنا سکتا فرمایا نہ کہیں دی زمین تے بغیر پوچھے بغیر اجازت دے یا ملک دے نہ بندہ قبر بنا سکتے تے نہ بندہ کہیں دی زمین تے بغیر پوچھے مسجد تے اللہ دا گھر بنا سکتے اللہ فرمائے بڑے دا میرا گھر کہیں تے زمین بنوایا اے زمین دا ٹکڑا اے تو غصب کر دے میں اللہ دا گھر پہ بنے نہیں فرمایا ان اندر نماز پڑھتا رہے بے شک میں اللہ تے کوئی نہ ثواب کوئی نہ دیتا فرمایا زمین بھی تیری ہو گئی یا زمین بھی پیسے دے نال گن پیچھے اللہ فرمائے میرا گھر بڑا تو دنیا تے میرا گھر بڑے سے میں اللہ جنت تے تیرا گھر بڑا فرمایا تو دنیا دے ہوتے سلہ لے سے فرمایا میں سونے تے چاندی دا سلہ لوا تے تیرا جنت دے اندر گھر بڑا چھوڑے سا لیکن فرمایا کہیں دی زمین دوتے قبضہ کرتے نہ بندہ اپنا گھر بنا سکتے نہ اللہ دا گھر بنا سکتے قیامت والے نہیں جواب رہونا کم سے قیامت والے نہیں حساب رہونا کم سے اللہ ہی زمین دے ٹکڑے کو فرمایا گل دے اندر بات اللہ فرمے سے میدان معاشر دے اندر گھیل اے دنیا دا ہرسیاں اے جداد دا ہرسیاں لوگے دے آنکھاں والا اور اپنے گل دے اندر توق بات اللہ دی مخلوق دے سامنے گھیل میں اللہ تے کو رسوا کرنا چاہتا فرمایا ہندوستان دی سرزمین تھا جھگڑا دیا کرے مسلمان دے میری زمین ہے تے ہندو دے کیراڑا دے میری زمین ہے اسا مسلمان و تیجا گالی ڈڈم لیتے ہیں آج کل دے بھی بے دی جائیداد جو آوے یا چندہ دینا ہوئے تیرے استاد جی وہ خدا نے بندے کو پیسے گرنے اور نہیں پہلے دا تو آپ کو منوا دے ماں تو آکھو تو آپ کو منوا دے ماں جیسے پیسے نہیں ملتے یہ جب میں کو کئی لوگ ملنے اگر پیسے نہیں ملتے تو کو منوا دے اور مسجد مدرسے ترامی میں کہ نہ میں جنہوں میں نہ نبی ہوئے چندے دی میں کو ضرورت ہے فرمائے اللہ دے نا تیرے نہیں خوش تھی تیرے اللہ دا گھر بڑے نہیں پاک دے صاف بڑا اللہ دا دین دا کام کرے نہیں ٹھگی ٹھوری والا معاملہ کیوں ہوئے فرمایا پاک دے صاف دے ستھرا کام کر یہ لے تو ستھرا کام کرے سے سوہا کام کرے سے اللہ دی رضا والا کام کرے سے تو اللہ دی رضا والا کام کرے سے اللہ تے کو اجر عظیم عطا فرمے سے اللہ تے کو ثواب دیا فرمایا گڈھڑیاں عطا فرمے سے اللہ تے کو بے بہا ثواب عطا فرمے سے فرمایا مسلمان آدھے اے زمین دا ٹکڑا میرا ہے تے ہندو آدھے اے زمین دا ٹکڑا میرا ہے تے مسلمان آکر لگے اے زمین میری ہے تے میں تھا کیا کرے سا مسجد بڑے سا اللہ دا گھر بڑے سا ایک کتاب کے اندر میں پڑھی ہمیں جو اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام غالباً حضرت سلیمان علیہ السلام نے یا کوئی اللہ دے پیغمبر ہے فرمایا اے اللہ دا گھر پہ بڑے دے تے وہ زمین ہے جڑے بندے دی کو معاوضہ دیتو نے لیکن وہ اندرو بندہ راضی کہنا پیسے تک گھر بھی دو سی جو مسجد بڑھو اللہ دا گھر بڑھاؤ لیکن اندرو بندہ نہ خوش اللہ دے نبی مسجد بڑھاویں ان دی تعمیر کرن شام کو رات دا دیوارہ سارے دے سارا ڈھائے بجے سویرے وال اللہ دے نبی مسجد دی تعمیر
کرن رات کو ول دیوارہ ڈھائے وجہ جی میں کوئی دیوارہ ایویں معاملات چلتے رہ گئے بالآخر اللہ دے نبی عرض کرن میرا اللہ کی کیا وجہ ہے اللہ فرمائے اے معاوضہ بے شک میرا نبی تا دیتے لیکن وہ بندہ دلوں راضی کانی واجب کو دلوں راضی کر پیچھے تو میں اللہ دا گھر بناویں تو میں اللہ دا گھر بنے دا ویسے میں اللہ آبادی دا بندوبست کر چھوڑا فرمایا دلوں راضی کوئی واجب کو راضی کر اللہ دے نبی والوین بدن یار صحیح دسا اگر یہ صحیح کچھ دے وے تو میں پیسے بھی گن گدا معاوضہ بھی گن گدا لیکن دلوں میں راضی کوئی نہ ہم بہرحال ہندوستان دی سرزمین اتنا ہندو تے مسلمان دا جھگڑا کیا کڑے ہوا دے میری زمین ہے ہوا دے میری زمین ہے مسلمان دے میں تھے کیا کرے سا مسجد بڑے سا اللہ دا گھر بڑے سا تے ہندو وال اعلان کر دے ہندو اپنے لگے زمین میری ہے تے میں تھا مندر بڑے سا ہوا دے میں مندر بڑے سا یا دے میں مسجد بڑے سا پہلے انہیں دو افراد دا جھگڑا ایک بندے دا جھگڑا جرے ویلے ہوا کہ میں مسجد بڑے سا مسلمان دے نال تھی گئے جرے ویلے ہوا کہ میں مندر بڑے سا سارے ہندو تے کراڑ اندے نال تھی گئے نا اور دو مسلمانے تے ہندویں دا جھگڑا تھی گئے آپن دے اندر اڈو سارے مسلمان جمع ہیں اڈو سارے کراڑ تے ہندو جمع ہیں اے معاملہ جلدیاں عدالت کے اندر پہنچ گیا ان وقت انگریز دی حکومت نہیں جج انگریز ہا فرمائے معاملہ جلدیاں جس ویلے عدالت کے اندر پہنچیا کہ اس عدالت کے اندر شروع ہو گیا مسلمان دا دعوی زمین میری ہے ہندو دا دعوی زمین میری ہے دے میں مسجد بڑے سا یا دے میں مندر بڑے سا مجھے نال مسلمان تھی گے میرے نال ہندو تھی گے نا معاملہ چلدیاں عدالت دے اندر پہنچ گیا جس ویلے معاملہ عدالت دے اندر گئے ہندو عدالت دے اندر کھڑا تھی گے تے آکھن لگے جج صاحب نے دا مولوی صاحب جدا نام مفتی نہیں بخشے مسجد دے اندر بیٹھے پھٹے پرانے کپڑے یعنی اللہ دے نال نہیں بیٹھے لوگ اللہ دے نال نہیں بیٹھے بندہ سونے کپڑے پاون نال سونا نہیں ویتھیندا بندہ سونا نبی دی غلامی وچ سونا تھیندے وے بندہ نماز نال سونا ہوندے وے بندہ قرآن نال سونا ہوندے وے بندہ سونے نبی دی سنت دے نال سونا ہوندے وے آکھن لگی نے دا مولوی مفتی نہیں بخش مسجد دے اندر بیٹھے لو اللہ دے نال نہیں بیٹھے یاری اللہ دے نال نہیں بیٹھے تعلق اللہ دے نال جوڑی بیٹھے اگر انہیں دا مولوی آتے آکھ دے جو زمین اسا مسلمان دیئے پیچھے تو زائنہ دے حق دے اندر فیصلہ سنا رمائے معاملہ اتنا جس ویلے آیا جج نے ٹکلا دیتا میاں گال مسلمانوں دے ہوتے آ گئے وہ جو مسلمانوں اپنے مولوی صاحب کو گرنو اگر مولوی صاحب آتے آکھ دیتا زمین مسلمان دیئے پر بغیر چھیڑے دے بغیر فساد دے دوسرا اللہ دا گھر بنا گنا ہے مسجد بنا گنا ہے سارے مسلمان خوش تھے کھڑے نا سارے مسلمان خوش تھے نیال جو مسلمان چنیں گے لیکن مسلمان تیری میری طرح نہ نبی نہ سکا عاشق او تیری میری طرح نہ تیری میری طرح نہ زمین دے
اندر پہنچن سارے مسلمان خوش نال اج سارے حق دے اندر فیصلہ آوے سے اج سارے حق دے اندر ڈگری تھی ویسے لہذا سا مسجد بنا کے جس میں مولوی صاحب عدالت دے اندر کیا ہے بعض علماء نے بھی فرمایا جو جج انگریز منہ پھیر کھڑا کہ نبی دے دشمن کو میں اپنے اکھیں دے نال نبی دے نال ہوئے نبی دا دشمن تے میں اپنے اکھیں دے نال دیکھا بہرحال عدالت دے اندر مولوی صاحب پہنچ گئے آکھن لگے مولوی صاحب اے دسائے زمین مسلمان دیے زمین ہند میں دیے معاملہ تیرے ہوتے آگے فیصلہ تیرے ہوتے آگے مولوی صاحب آکھن لگے یارا گال سنو اے زمین مسلمان دی نہیں زمین ہند میں دیے جڑے اسلام دے اندر میں داخلہ جڑے نبی دا میں کلمہ پڑھے میں آئے جڑے نبی کو میں مننا والا جڑے اسلام دے اندر میں داخل دیا فرمایا سر اسلامی دی دی اجازت نہیں رہا کہ زمین دو تے قبضہ کر دے اللہ دا گھر بناؤ فرمایا اے زمین ہند میں دیے زمین کرانے دیے سارے مسلمان ناراض تھی گنا علماء کرام کتاب دے اندر لکھے آج دے جج نانا جڑے ٹکے ٹکے دے وچوں ویکھ وینا آج دے جج نانا تے انصاف وکدا کراونے جتے غریب روندا وداوندے جتے یتیم روندا وداوندے جتھا بیچارے رو رو تے اپنا زندگی عدالت دے اندر کھپا دیندے نے ہاں تے جج انگریز غیر مسلم لیکن بدنی گال لگے علماء کرام فرمیندنا جج نے فیصلہ لکھے مسلمان تا ہار گئے لیکن مسلمان دا اسلام جیت گئے مسلمان تے ہار گئے لیکن مسلمان دا اسلام جیت گئے مسلمان دا اسلام جیت گئے سارے مسلمان اور مولوی صاحب تو تے ناراض تھے ودن ہن اج کل بھی کئی کو سچی گال کرو تا اج کل بھی لوگ وڈے ناراض تھے ودن کہ کو حق سچ دی گال کرو بندے اج کل بے ایمانی دے اوتے اتنا تلے ہوئے جے کو حق سچ دی گال کرو او دے ای مولوی دے وچوں جمعہ پڑھنا جائز بھی کرنی ای مولوی دے وچوں نماز پڑھنا جائز بھی کرنی ظالما مولوی تیرا خیر کا ہے جڑا قیامت والے دی تے کو گڈیاں لگیاں تے فرشتے کھینچتے تے کو لتاں دے اوتے پکڑ منہ تیرا تلے جہنم دے اندر جڑے والے سٹے سن ول تے کو پتہ لگ سجو دنیا دے اوتے مولوی تے علماء میرے خیر خواہ میں مولے انہاں دی گال سن گنا قرآن دی من گنا اسلام دی من گنا نبی دی من گنا او تے چاندنی دی دنیا دی بہار ہے ہمیں اے جہنم دے اندر سڑن کو بچ ونجا عذاب جہنم کو بچ ونجا جہنم دی بندی بھاگ کو بچ ونجا اج میں کہدا بیٹا منبر رسول تے بیٹھا جڑے لوگ جھوٹے تے کوڑے ہیں اوے سچے دے تے فتوا لیندے اوے دھرتی دے تے دندنا تے چلدے دلیری دے نال چلدے قبر بھول گئی ہے آخرت بھول گئی ہے ظالما جو تا سے قبر دی پہلی رات دسے قبر دی پہلی رات دسے جو قبر کیا ہوندی ہے قبر دا ایک ایک لمحہ دسے جو قبر کیا ہوندی جو اتنا تو بڑا دلیر ہے جو عذاب قبر برداشت کر سکے ور تیری مرضی جیویں زندگی گزار اگر تیرے اندر دم ہے بھی کوئی نہ قبر دی پہلی رات دسے دی چل اللہ تیری میری قبر کو سونا کا بناوے انہاں لوگوں کو بن تیرے جنہیں دوتے اللہ ناراض تھے قبروں کے اندر کوک دے پہل قبروں کے اندر تھاڑا مرے دے پہل فریاد سنن والا کوئی کہہ ایک بندے کو میں کال کتے میں حق سچ دی اور دے دے جو نماز جمعہ پڑھنا جائز کر حق سچ دی گال کتے میں ایک بڑھڑا ہے آدھے زمین دا معاملہ ہے میں گیا نزید تے میں کٹھے ہونی زمین کچھے سے وگا ہوندہ زیادہ ہے نالا بھی زیادہ ہے میں کہتا جا تو 60-70 سال دا نمانی ہوں بے داغ کیوں کھندا بیٹھی آدھے کرانے دے ویلے دے بندے ہیں اے ایکڑ کو ورہ مار کیوں کل وگا زیادہ کیوں ہے میں ممبر رسول تے بیٹھا میں ایک کام نہیں کر سکتا وہ نماز جمعہ پڑھنے کی دے میرے کو نہیں آیا دسو کیوں جے مقتدی دی میں کو کیا ضرورت ہے مسجد دی باؤنڈری تے مسجد دے اندر باون والے 5 وقت نماز پڑھنے والے یا جمعہ پڑھنے والے دوسرا تے میں اگر سیدھے تے ثابت نہ ہوں جرا بازار وچ بیٹھے اول کی میں سیدھا تے ثابت ہو سے جے متھے تے محراب ہوے جرا 5 وقت دی نماز پڑھن والا ہوے جرا سویرے قرآن کھول تے قرآن دی تلاوت کرن والا ہوے جے ہندے دل وچ ڈگے کھڑے کیا
تجرا پار شدہ وجہ دیا وہ کیڑے پانی تے کیڑے حال جو دی ہمسن قبر تے ہمسن خبر بہرحال میں اپنی گالوں گاؤں بھئی نہیں سے بیٹھے 5 منٹ نظم واسطے احسان توجہ فرما یہ لکھے جو مسلمان ہر گن تے مسلمان دا اسلام آگو جا سبحان فرمایا مسلمان ہر گن لیکن مسلمان دا اسلام جیت گئے یہ اسلام والے نہیں یہ قرآن والے نہیں یہ نبی والے نہیں ذرا اسلام والا بن قرآن والا بن نبی والا بن ہمیشہ دنیا تے نہیں راوڑا ہمیشہ دنیا تے نہیں راوڑا چاندنی دی جوانی ہے چاندنی دا شباب ہے چاندنی دی رونق ہے کتنا لوگ حسن والے قبر دے اندر ستن قبر دے اندر کتنا بڑے بڑے بنگلے تے کوٹھیاں چھوڑ تے قبراں دے اندر ستن کتنا مربے دے مالک مربے چھوڑ کے نا اور اولادا مربے ویچ دیتے نے کھا پی کے نا پچھو حال کوئی گنی قبر دے اندر ستتے نہیں کوئی پتہ گنی کیری رات قبر دے اندر آونے اجنا کل پرسوں قبر دے اندر وجنے قبر دا مہمان بننے قبر دے اندر وجنے اسلام والا بن قرآن والا بن نبی والا بن وہ جی میں قرآن آکھے جی میں نبی نہ فرمان آکھے جی میں چاندنی زندگی گزارتا صحیح اللہ کی قسم ہے اللہ فرمے دے تیری جوانی قرآن اللہ نے سان تیری قبر قرآن اللہ نے سان تیری آخرت کو سونا بنا دے گا سارے مسلمان مرمی سر دو ناراض تھے بدن آدھے میں یارا بے شک ناراض کینے میں تھی منو لیکن مجرے نبی دا کلمہ پڑھے میرے اسلام دے اندر داخل دیا میرے اسلام قرآن دے نبی نے چیز دی اجازت نہیں دی فرمایا شام در لین تھے اسلام والے دے عمر کجلے ہند میں تے کرانے بیٹھے ساری برادری دے لوگ رات جمعہ تھے گیا آخر لگن وہ یار اے جرا اسلام مسلمان جرے دین دے اندر داخل نے تا او جا اسلام مسلمان دی اپنی بدبختی بہی یاد ہوتے اگر یہ سدھے نامن بہی یاد ہوتے لیکن یہ دا قرآن دے اسلام اپنے دا بھی تعبول کرنے غیر دا بھی تعبول کرنے معلوم تھے نبی بھی سچا ہے تے نبی دا اسلام بھی سچا ہے سارے ہندو کٹے دن رات دا مشورہ کیتے ہیں دنیا اے آپ کو اگر زمین دا ٹکڑا ملے تے اسلام دی وجہ کرتے ملے ایک پکے تے سچے کلمے والے دی وجہ کرتے ملے لہذا معلوم تھی نبی سچا نبی دا قرآن سچا نبی دا اسلام سچا آتا مسلمان کو نفرت کرے دے تیرے میرے عمل کو کراڑ دیکھتے کیویں مسلمان بڑھتا سود کھاون والا مسلمان رشوت کھاون والا مسلمان جھگڑے کرن والا مسلمان زنا کرن والا مسلمان شراب پیون والا مسلمان اے ایک دوجے کو کپن والا مسلمان کراڑ تے کو دے میں کو دیکھتے کدا مسلمان تھی نے او انہاں کو دیتے انہاں دے چہرے کو دیکھتے ہن صرف وہ چہرہ دیکھے نہ حق تے سچ والے دا تے آدے ہن منہ وقت تک کانا مڑے جو پہلے نبی دا کلمہ پڑھا جا تے جنت دا رستہ دکھا ایتھے بھی معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جنہیں لکھاں کراڑے مسلمان کیتے 70,000 کراڑ کو ایک دین دے اندر مسلمان کیتے فرمایا سچے دین تے اسلام والے ہن تیرے میرے کردار وچ بدبو ہے تیرے میری زبان وچ بدبو ہے تیرے میری گال وچ بدبو ہے تیرے میرے اٹھن بہن وچ بدبو ہے اسلام تے قرآن والے او دن اٹھن بہن پتہ لگ دے محمدی ویدا بے انہاں کو دیکھ تے کراڑ آتے ہیں وے مولوی صاحبہ وے ایمان والا کھڑ میں کو نبی دا کلمہ پڑھا جاتے جنت دا رستہ دکھا سبحان اللہ ہندو سارے کٹے دیتے آگے لگن بولے صاحب اسا کون نبی دا کلمہ بھی پڑھا تے یہ جگہ بھی دیتے ہیں اتنا مندر نہ بڑھ سے اتنا مسجد تے اللہ دا گھر سبحان اللہ جنہ اسلام والے جنہ قرآن والے جنہ نبی والے اللہ کی قسم ہے انہیں دے کردار کو دیکھتے انہیں دے چال چلن کو دیکھتے غیر مسلم کلمہ پڑھ رہا ایسا مسلمان دے کردار کو دیکھتے مسلمان کو نفرت ہے ایسی ساری اندر بدعمالی تھی گئی ہے بابو جمعے والی جماعت لوگیں دے بیار دی خاطر سر تے ٹوپی رکھ
صاف ستھرے کپڑے پا غسل کر آ کے رب کو سجدہ کرے دے اچھی گال ہے نماز بھی پڑھ لیکن مسجد کی کو جن ویلے باہر نکلے والوی تو مسجد والا ہونے جن ویلے مسجد کو باہر ونجے والوی تو قرآن والا ہوئے صرف اتنی واہ واہ نہ ہوئے صرف مولوی کو چندے دیوان دی حد تک نہ ہوئے مولوی کو پیسے دیوان دی حد تک نہ ہوئے صرف واہ واہ تے سبحان اللہ دی حد تک نہ ہوئے اپنے اندر توی تے میں بھی اپنے اندر کو سونا جا کروں جی میں ظاہر سونا بڑی وجہ سے یہ میں اندر اسلام والا قرآن والا سونا جا بڑا اللہ دی قسم ہے یہ جہان میں تے جائے کہ اللہ جہان میں تے دعا ہے اللہ پاک تے میں عمل کی ہوئی کرا عمل کی میں دوسرا میں واسطے بھائی حدیث سے